ملک حکومت بغاوت کرنا جائے دخلاف بہرلے ملک ایچوے شکن جاکاس گی دے سعودی عرب کوئیت تائنا ترک ملٹری اتاشی کو گرفتار کر گی دا گے سعودی فرماروا شاہ سلمان ترک صدر طیب اردوان کو فون کرتے حالات کنٹرول کرنے مبارک بات دی تھی ترک صدر اہدن غداراں کو سزائے موت دے سو ترک حکومت باغیاں دخلاف بہرلے ملک ایچوے کاروائیاں دا آغاز کر دی تے ترکی دی درخواست دے سعودی حکومت کوئیت اچ کاروائی کریں دیوے بغاوت اچ تعاون کرنے والے ملٹری اتاشی کو گرفتار کر گیا دوجے پاسو سعودی فرماروا شاہ سلیمان ترک صدر طیب اردوان کو فون کیتا تے حالات کنٹرول کرنے تے مبارکباد بھی دیتی دوجے پاسو ترک صدر واضح کیتا جو غداراں کو سزائے موت دیتی ویسی طیب اردوان سزائے موت سانگے پارلیمنٹ تو قانون سازی دا اندیا دیتا تے آکھیا جو جمہوریت دا مطلب ای ہوئے جو عوام جیڑا کچھ آکھے وہ کچھ کیتا ونجے تے عوام دا مطالبہ ہے جو باغیاں کو سزائے موت دیتی ونجے